ایہہ نا جی، ایہہ اک نا چومسرا تے فیر قطعہ تے فیر دوہڑا۔ نالے تے پتہ لگ جائے گا تہانوں قطعہ کی اے تے چومسرا کی تے دوہڑا کی اے۔ ہاں، دوہڑا تے ماہر وارث دے فرمائش تے لکھیا سی نا۔ تے چومسرا اے، سچ سناؤنا اوکھا اے۔ ایہہ آ چومسرا پہلا، ایہہ سچ سناؤنا ذرا اوکھا اے۔ حق تے جینا، حق تے مرنا، حق تے جینا، حق تے مرنا، حق دا علم اٹھایا اے میں۔ سچ سناؤنا اوکھا اے انور، فیر وی سچ سنایا اے میں۔ عرشاں والیا شرماں رکھیں، تینوں ہتھ پھڑایا اے میں۔ فرش دے کل خداواں دے نال کلیاں متھا لایا اے۔ ایہہ میں نا آہ جیہڑا چومسرا اے نا، ایہہ عمران خان دے ناں کرنا، فیر اک وار سناؤنا۔ ایہہ مینوں چنگا لگا وی اسیں اوہدے نال پیار کرنے تھوڑا بہتا۔ ایہہ اوہدے ناں، عمران خان دے ناں۔ حق تے جینا، حق تے مرنا، حق دا علم اٹھایا اے میں۔ سچ سناؤنا اوکھا اے انور، فیر وی سچ سنایا اے میں۔ عرشاں والیا شرماں رکھیں، تینوں ہتھ پھڑایا اے میں۔ فرش دے کل خداواں دے نال کلیاں متھا لایا اے میں۔ فرش دے کل خداواں دے نال کلیاں متھا لایا اے میں۔ تے قطعہ جی، ڈر ڈر کے پئے ٹردے نیں، ڈر ڈر کے پئے ٹردے نیں، کتے جاگ نہ جاون۔ ایہہ اوہ ہے جے ترجمہ میں کیتا علی محمد دے شعر والا۔ علی محمد نے تقریر نہیں سی آخری کیتی؟ ہاں جی۔ ذرا سنیا جے، مزہ آئے گا۔ ڈر ڈر کے پئے ٹردے نیں، کتے جاگ نہ جاون۔ خاص الخاص غلاماں دی ایہہ خاص ادا اے۔ ڈر ڈر کے پئے ٹردے نیں، کتے جاگ نہ جاون۔ خاص الخاص غلاماں دی ایہہ خاص ادا اے۔ حق دی گل تے جیہڑے کٹھے ہون نا انور، اوہناں دے لئی انج دا حاکم سخت سزا اے۔ اوہناں دے لئی انج دا حاکم۔ اوہ شہباز شریف ول انگل کر کے نا، اوہنے اردو دا اک شعر پڑھیا سی۔ ایہہ ذرا غور کریں شعر۔ ڈر ڈر کے پئے ٹردے نیں، کتے جاگ نہ جاون۔ خاص الخاص غلاماں دی ایہہ خاص ادا اے۔ حق دی گل تے جیہڑے کٹھے ہون نا انور، اوہناں دے لئی انج دا حاکم، انج دا حاکم سخت سزا اے۔ تے دوہڑا اے جی، سجناں دے کولوں وچھڑن لگیاں تے کدے روئیے نہ کرلائیے، بھاویں وسدے رہیے دور دوراڈے، پر دلوں نہ یار بھلائیے۔ تے لج رکھیے نبھ گئے ویلے دی، لج رکھیے نبھ گئے ویلے دی، تے نہ بنی ہوئی کھیڈ ونجائیے، تے جیندا کھائیے گیت ہمیشہ ای اوسے دے انور گائیے، جیندا کھائیے گیت ہمیشہ ای اوسے دے انور گائیے۔